جزاک اللہ اللہ پاک قاری محمد یاسر مدنی صاحب حفظہ اللہ تعالی اللہ پاک انہاں دی عمر دے اندر علم دے اندر عمل دے اندر برکت پیدا فرمائے اور جو کچھ انہاں نے بیان کیتا ہے اللہ پاک میرے سمیت سانو سارے نو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ سارے بھائی تھوڑا جہا قریب ہو جاؤ، بچے ایک سائیڈ تے ہو جاؤ، نوجوان ساتھی تھوڑا جا قریب۔ یہ مجلس دے ادب ہوندے نے، جڑے بزرگ نے وہ ٹیک لا کے بیٹھ جا سکتے نے، جڑے نوجوان ساتھی نے اٹھ بو یا اگے آ جاؤ، ایتھے سامنے ہو پتہ لگے سنان والے نوں سنن والے نوں۔ بچے تسی تھوڑا سائیڈ تے ہو جاؤ، اگے آؤ، شاباش۔ اگے کوئی نہیں آندا، پتہ نہیں ایتھے پانی، ایتھے سامنے آؤ، ہاں ایتھے قریب ہو کے محبت نال پیار نال سنو گے۔ یہ ایسی مجلس ہے جدو اس مجلس دا اختتام ہوندہ ہے، مجلس ختم ہوندی، فرشتے اللہ کو جاندے نے، اللہ پوچھتے نے بھئی کتھوں آئے ہو؟ فرشتے کہندے نے اللہ جی اسی فلاں علاقے فلاں جگہ تو آئے ہیں۔ لمبی حدیث ہے، مختصر ہے کہ اللہ پاک فرماندے نے کہ فرشتے کہندے اللہ جی ایک بندہ فلاں سی، وہ ہمیں ہی چٹ کہندا ہی چلو میں فلاں نال کام ہے تے میں چٹ بہ کے وہ بھی انہاں نال بہ کے گل سن کے چلا گیا۔ اللہ فرماندے نے یہ مجلس ایڈی بابرکت ہے، ایڈی مینوں چنگی لگدی، ایڈی مینوں اچھی لگدی کہ انہاں نال بیٹھن والے نوں بھی اپنی رحمت نال میں معاف کر دیتا ہے۔ اللہ پاک ساڑھے سارے تے اپنی رحمت فرمائے۔ بلا تخیر میں خطاب واسطے دعوت دینا لاہور تو ساڑھے آئے ہوئے مہمان محبوب عوام وعد شیری بیان حضرت مولانا قاری عبدالرحمن مدنی صاحب حافظہ اللہ تعالی۔ الحمدللہ وکفا والسلام علی عباد الذین اصطفیٰ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ مولا تیرے پاک دربار دی قسم مینوں تیرے در تے ہون دی چاس آ گئی، میرا دکھ سن کے تینوں دکھ ہویا، مینوں دکھڑے سنان دی چاس آ گئی۔ اچھی کو سبحان اللہ نہیں، اچھی بولو۔ مولا تیرے پاک دربار دی قسم مینوں میرا دکھ سن کے تینوں دکھ ہویا، مینوں دکھڑے سنان دی چاس آ گئی۔ جیرا متا درسیا ماہی سی انہوں سردہ کر کے منان دی چاس آ گئی۔ اللہ کو لوگ گر جاتے اللہ مان جاندہ ہے۔
ہر قسم دے حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی تے داتا گنبت فیض اعظم ان لا کلی شیء القدیر ڈگریاں بنانے والا بیٹے بیٹیاں دینے والا اللہ سچا مالک ہے جنہوں چاہے عزت نہ نوازے جنہوں چاہے ذلیل کر دے ان دے اگے کوئی مشکل نہیں منگیا تے اللہ کو منگیا کرو گیرہ کلو کیوں مانگنے اللہ اندہ کھالی آت آوے جولی پر دیواں تینو مانو علاد میں زر دیواں میرے ملن نو لگتا کرایا نہیں میں تو دور محل بنایا نہیں خالی ہاتھ آوے جولی پر دیواں تینو مانو علاد میں زر دیواں پر لا الہ اچھی بولو عزت معاف بھائی بہت پیارے بھائی حافظ سیم نمبردار صاحب انہاں دی دعوت حاضری ہوئی ہے دعا کرو اللہ صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے میں جو کچھ بیان کراں اللہ عمل دی توفیق عطا فرمائے میرا سنانا تو سننا اللہ بیٹھنا قبول و منظور فرمائے عرض کرنا چاہنے ہیں تو امام عالی مقام دینا نہ جان مانے والوں ایسی کوئی بات نہیں کران گا جبرال تحال دی توہین ہوئے اصحاب نبی دی توہین ہوئے استغفر اللہ معاذ اللہ والا قوت الا باللہ میرے رب کریم نے فرمایا وسونے والیا ولینی زلفا والیا مازان دے قدم والیا عالم نشن دے سینے والیا متصل دی چانن سون والیا یاسین والقرآن کیم دے تاج والے آؤ اے کمری والے آؤ سونیا محبوبہ اگر باپ مر جاون ماما محنتاں کر کے بچے پال لیندیاں نے اگر باپ مر جاون ماما سلائیاں کر کے بچے پال لیندیاں نے اگر باپ مر جاون ماما لوکاں دے کم کر کے بچے پال لیندیاں نے اوے انہیں سونے مکرے لبنے نہیں ہیں ایک دن تور پینا ہے لکھا کروڑاں دیاں گلاں کرنا ہے تینو مال قیمتی ہے انسان نہیں قیمتی اے بندے انسان تے قیمتی ہوندہ ہے پیسہ تے لب جاندہ ہے بچیاں نو ماں نہیں لبنی بچیاں نو بابل نہیں لبنا ہے نا پیسہ تے آن والی جان دی چیز ہے بچیاں نو بابل نہیں لبنا بچیاں نو ماں نہیں لبنی اللہ اکبر آج باز بندے دیکھے پیسیاں نو اہمیت دین دیا نا ویرا پیسہ ایک دن ہون گیا تے پھر آئیے گا پر بچیاں نو بابل نہیں لبنا ہے بچیاں نو ماں نہیں لبنا ہے نا جدو سرکار مدینہ نو ماننے والو لکھا کروڑاں دیاں گلاں کرنا ہے میں کل مالا لندے اس پیسے نے تینوں حبت دا شکار بنا دیتا ہے اس پیسے نے تینوں حبت دا شکار بنا دیتا ہے نا اللہ اکبر کالے والا بگے عمر موت سنے آیا اٹھ کر فکر قبر دا بائی تو کیوں دل کھیڑی لایا کالے وال پرونے ہوئے تے بگیاں پھیرا پایا جدو کالیا تو چٹیاں نہ پگے سمجھو میرے مالک نہ میری لین سدھی ہو گئی کدیاں فکرہ کریا کرنا جنہوں قبر دیاں فکرہ جنہوں قبر دیاں کندہ یاد ہون ہیرا پھیری نہیں ماردا آؤ مسلمانوں قبرہ دیاں کندہ یاد رکھیا کرنا پتہ نہیں کیرے وقت زندگی دی موت دیاں شامہ پہ جانیاں نے پتہ نہیں کیرے وقت اللہ پاک دا بلاوا جانا ہے اللہ اکبر مدنی اینت شینی پردہ چان ایتو چان منور صورتاں
دیندے کفنی پا ایتھو رنجیاں ہون سہاگنا ارے منو نہ لتھا چا ایتھو گانے بنن والیاں مارن رو رو ٹار ایتھے بندیاں پرونا تو آیا پرونے آنو جانا پیندائے پچھیاں نہ ماما کولو اونا دا کی حالے تور گیا جنہ کولو قبرو جوانے اینا ماما نے دو کسی نے لایا پرونے آنو جانا پیندائے اس موت نے نبیاں نو نہیں چھڑیا اس موت نے ولیاں نو نہیں چھڑیا اس موت نے جام دے بچے ماں دی گوڑ دے اٹھا لیتے یا موت کی تو وین دیئے نا اللہ اکبر کہ ایکری نیت کر کے بیٹھیا کر ربا اگلی واری میری ہوئے نماز پڑھ دیا موت آئے قرآن پڑھ دیا موت آئے اٹھی کو سبحان اللہ آخری ٹائم دے وقت جرہ بھی ٹائم نا آخری سمجھ کے بیٹھیا کرو اگلی باری میری ہوئے نماز پڑھ دیا میری موت آ جائے قرآن پڑھ دیا میری موت آ جائے نا اللہ اکبر اللہ اے نیت کا اللہ رب نا اے زندگی تھوڑا ہی رہ گئی ہے نا اللہ اکبر اللہ 70 سالہ دی زندگی کتے گزار لیتی ہوں 70 سالہ دیا زندگیاں کتے گزار لیتی ہیں اللہ اکبر اللہ اے 70 سالہ دی زندگی تو برے کمالے گزار دیتی ہے آج اللہ کو لو ویلہ تے مانگ لائے نا اللہ کو لو ویلہ تے جولی پڑھا کے مانگ لائے نا اللہ اکبر اللہ اللہ دے سامنے معافیاں مانگ لائے نا میرے ویرا اللہ اکبر اللہ مسلمانوں آج اسلام دے مسلمان او مسلمانوں کی بن گیا ہے اپنیاں بیٹیاں نو ویکھو نا ٹک ٹوک کے ایڈیاں بنائی پھیر دیاں نے اللہ اکبر آج اسلام دیاں بیٹیاں نو کی بن گیا ہے ٹک ٹوک ایڈیاں بنائی جان دیاں نے اللہ اکبر جدو سرکار مدینہ نو مانے والو ساڑھے اندر غیرتاں نہیں رہ گئیاں ہیں نا ساڑھے اندر غیرت دا جنازہ لنگ گیا ہے نا اللہ اکبر اسلام نو منن والیاں تیاں دا کام کیا ٹک ٹوک تے آنا برباد کر دیا میرے امت کے مسلمانوں نوجوانوں سنو بات سنو ناظرہ برباد کر کے رکھ دیا پاکستان کا مطلب لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ اکبر اللہ اس ملک کو کلمے کے نام پر حاصل کیا ہے انہا فرانسی ٹھگا نے برباد کر کے رکھ دیا اللہ اکبر میں شیر ہے نے تینی پردہ ربا اے کی نیری کھل گئی ہے تیری خلقت تینوں پھول گئی ہے وچ چونکاں وچ گلی بازاراں تے مدنی نے ویکھی ہے مسلم دی عزت رول گئی ہے آج سانو خدا ہی نہیں یاد ہے گا آج سانو رب بھی پھول گیا ہے اسا دین دینا دور ہو گیا قرآن نہیں پڑھ دینا صبح فجر دی نماز نہیں پڑھ دینا 5 وقت دا نماز نہیں باندھ دینا اللہ آمدہ ایک وری میں کل مانگ دے صحیح میں دن منی ضرورتاں پوریاں تا کر دا اللہ آمدہ ایک وری مانگ دے صحیح نا اللہ اکبر اللہ میرے ویرہ سومت درود پاک پڑھیا کرنا دن منیاں ضرورتاں پوریاں تا کر دیں گا انہیں لوگاں نے ماپے نپے ویکھیاں اللہ اکبر اللہ میں نے ایک واقعہ یاد آیا ہے یہ تو باورپور دا واقعہ ہے نا ویکھو بغیر دی وجیاں نہیں وجی ہیں مدنیاں نے تقریرہ تے روز بیان نہیں کردا ہے نا میں دن رات سفر دیونا ماں میں ایک کوئی بیان کرنا ماں پوچھو کیوں میں غیرت یاد کرا رہے ہیں مسلمانوں اللہ سے ڈر جاؤ اللہ سے سچی توبہ کر لو اینا دنیا داری دے کچھ نہیں رکھیا انہیں پیسیاں دے کچھ نہیں رکھیا اللہ کو لو سچی توبہ کر لینا اللہ اکبر ماں مری تے رشتے ٹوٹ جاندے نے اللہ اکبر روندے آویک کے شریک بھی بوے ٹولیں دے دل ماوان دے کامی ٹکڑے کھولیں دے اپنی ماوان والی تھا کوئی لیندہ نہیں
पुत्र मनोते हर कोई पुत्रा कह लैंदा। चाचे पुत्र कह लैंदियां, चाचियां पुत्र कह लैंगे, पर सकी मां तो वध प्यार नहीं देवणगे। अल्लाह अकबर, अल्लाह अकबर। सकी मां तो वध प्यार नहीं देवणगे। इन्हां ने तीमा गरीबां नाल प्यार करया करना। अगर बाप मर जाए ना, वेखना अरबां छड्डां पुत्रां वास्ते। आओ मुसलमानों गड्डियां छड्डियां पुत्रां वास्ते। इस पुत्र ने तेनू कुछ भी नहीं देना। इन्नी तू दुनिया दे दौलत छड़ के जाना है, इन्हां पुत्रां ने तेनू कुछ नहीं देना। मैं तो गया ना जनाजा पढ़ान गया है ना लाहौर दा अमीर औरत। आओ मुसलमानों मैं जनाजा पढ़ान गया। मैं पुत्र नू क्या तेरे बाप नू गुसल देइए ना। कहंदा मजलिसा मैनू डर आंदा है, डर आंदा मैनू। मैं कल लोटा दे पानी दा फड़ा। आओ मुसलमानों मजलिसा मैनू डर आंदा। मैं कल लोटा पानी दा फड़ा। मैं पेड़ नपिया ले मैं नहीं रखिया कपड़ा। टेढ़े जमिया ने मुंह अगे कपड़ा रख दिता। मैं उच्ची उच्ची रोना प गया। कहंदा मदनी साहब रोए क्यों? अगे मैनू डर आंदा तुसा रोना प गए हो। मैं कहा मैं रोया इस वास्ते हां जिन्ना नी तू पाप कमाए किथे गए तेरे घर दे। कोई नहीं वो कहंदा रख लो, कहंदा सारे कड्डो कड्डो कर दे। मैं सारी उम्र आटा गुनिया लखा कीते पेरे। हुन जवानी आया मरापा हुन लगदा कोई नहीं उनेरे। जवानी दे पुत्र अल्लाह अकबर अल्लाह। गल मेरी समझ गए हो तुसा? आओ मुसलमानों जदों सरकार मदीना नु मानने वालों इन्हां पुत्रां ने आओ मुसलमानों मरन लगे गुसल नहीं देना है ना। अल्लाह अकबर अल्लाह अकबर। जदों सरकार मदीना नु मानने वालों दे पाक पढ़िया करो अल्लाह दिली मुरादां पूरियां तां कर दिंदा है। दो मंगे गल्ला दिने ख्वाहिशां पूरियां तां कर दिंदा है ना। अल्लाह अकबर अल्लाह अकबर। इन्हें मापे नपे वेखिया, इन्हें मापिया नपिया वेखिया है ना। मापिया नूं राती नींदरां नहीं आंदियां, तियां जवान होंदियां ने। मापिया नूं राती नींदरां नहीं आंदियां, तियां जवान होंदियां ने। कित्थों नींदरां और ए बाहर दरिंदे बैठिया बगियार बैठिया इस्तां लुटियां जा रही ने। अज तियां दियां इस्तां लुटी जा रही ने। सानू अल्लाह पाक दा डर नहीं आ रहा, शर्मो हया ही नहीं रह गई। साडे ते गैरत दा जनाजा लंघ गया है। अल्लाह अकबर अल्लाह अकबर। जदों सरकार मदीना नु मानने वालों है मेरी गल ध्यान नाल पल्ले बन के ले जाओ ना। मैं चाहना वा कुछ पल्ले बन के ले जाओ ना। आओ मुसलमानों वो अल्लाह के दरबार के सामने पेशते हो नहीं होना एक दिन। अल्लाह ने पूछना है ना दुनियादारी ते की रखिया है, तू मेरिया इबादत करते जन्नत ले आना। अल्लाह अकबर अल्लाह अकबर। लोगों ने पैसा आम समझिया है। अल्लाह अकबर अल्लाह। लोग पैसियां नूं अहमियत इतनी देना पगे अपनी औकात ही भुल गए। लोग पैसियां नूं अहमियत देना पगे, लोग अपनी औकात ही भुल गए। बंदिया कदी हमेशा औकात नहीं भुलनी चाहिए। अल्लाह अकबर अल्लाह अकबर। एक बार तेरे ते भी औखा टाइम आना ही आना है ना। उन्हें गरीब नूं पुछना, इन्हां गरीब दे अल्लाह दे नाम ते गरीब मंगल आंदा है। अल्लाह अकबर अल्लाह अकबर। जदों सरकार मदीना नूं मानने वालों आखिरी लफ्ज़ां ते तबाह करांगा। मंगना ते अल्लाह दी जात कोलों है ना, अल्लाह ते अलावा किसी कोलों मंगना नहीं है ना। अल्लाह अकबर अल्लाह अकबर। ना पैसियां ते अहमियत ना दोए ना। अल्लाह अकबर अल्लाह अकबर। जदों सरकार मदीना नु मानने वालों मेरे नबी कोलो आओ मुसलमानों एक बच्चा आके कहंदा मेरा बाप मेरे कोल पैसे खा जांदा है ना। मेरा बाप मेरे कोल पैसे खा जांदा है, जो मैं कमाना मारा मोटा वो भी खा जांदा है। अल्लाह अकबर अल्लाह अकबर। मेरे नबी फरमांदे ने इहदे बाप नूं ले आया जाए ना। अल्लाह अकबर अल्लाह अकबर। जदों बाप पेश होया है सामने
سامنے پتر بیٹھا ہے شکایتاں لا کے بیٹھا ہے سامنے پتر بیٹھا ہے تے شکایتاں لا رہا ہے اپنی باپ دی ویکھ پترا کیا شان ہے باپ دیاں کنا صبر ہے باپ نا کیسنا پتر پاردا ہے مزدوریاں کر کے پتر نو جوان کردا ہے اللہ اکبر بار پتر شراباں پیتی جاندا ہے باپ نو خبر ہی نہیں ہے گی بار کڑیاں چھیڑدا پیا ہے استان لٹی جا رہا ہے باپ نو خبر ہی نہیں ہے پر باپ نہیں ویکھن دیا اور رحمان تے ویکھن دیا اور رحمان تے ویکھن دیا میرے نبی کولوں باپ آیا ہوندا اللہ اکبر اللہ اے ویکھ تیرے پتر نے شکایت لائی ہے میرے دربار تے آ کے اندے اللہ دے نبی جی جدوں نکاں دا سی نا اینوں میں پالدا ساں این ضرورتاں پوریاں عطا کردا ساں جس شے تے ہاتھ رکھدا سی میں سارے چالا دتے اللہ اکبر اے جس شے تے چیز دے انگلی رکھدا سی میں سارے دے دتیاں اینوں چیزاں آج تیر تو دے دربار تے آکے اے شکایتاں لا رہا ہے نام میرے نبی فرمان دینے اے پترا اے پیسہ بھی تیرے باپ دائے تو بھی اپنے باپ دائیں باپ دے اچھا نہ بولیا کرنا ماں تے اچھا نہ بولیا کرنا آخری لفظاں دے تباہ کرانگا جدو سرکار مدینہ نو مانے والو اللہ اکبر بات دنیا دیا سونے ربا اے کی کھیڑ نچائیوں جدو تیریاں جائیاں جمعیاں کتھے وانگ پھرائیاں گڑی منگیا کوئی داری نہ انہیں ملے نالا دیتے جس شہتے پتر ہاتھ سی رکھ دا میں سارے چالا دیتے ایک مہینہ کرایا نہ دیوے لوکا برتن بار سٹے جنہیں مان روایا انہیں عرش علایا دل پیو دا دکھایا انہیں سکنیا پایا دل پیو دا دکھایا انہیں سکنیا پایا کہندے کھول قرآن اور کھول قرآن فرمان وکڑا شان سب دیا یارو اپنی پر مپیاں دی شان وکڑی پر مپیاں دی شان وکڑی جنہ تینو بالنا تے چل نہ سکایا سی بھولاں جیسے تیرے اتے چھان بن جاندہ سی اچھی کو سبحان اللہ مکہ تے مدینے جیسی تھا بن جاندہ سی آج مول نہیں پایا منجے بوئے گیڈایا تینو شرم نائی اور جنہیں میں کرایا تینو لارا بنایا عرض کرنا چاہ رہے ہیں آخری لفظان دے تباہ کرانگا آخری نات پر کے اجازت چاہوانگا ساری دنیا میں ایک دی پئیے چند شہر مدینے چریا سانو دوزک سار نہیں سکتی اسا کلمہ نبی دا پریا اے نات دے کوئی بندہ چپ نہ رہے تے تُسا کہنا کلمہ نبی دا پریا باقی میں پرائیں ٹھیک ہے جب میں شارہ انج کرانگا نا تو تُسا کہنا کلمہ نبی دا پڑیا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چریا سانو دوزک سار نہیں سکتی اچھی بولو قسم کوئی نہیں آندہ اچھی بولو نا جدہ سرکار مدینہ نو ماننے والو ساری دنیا میں ایک دی پئیے چند شہر مدینے چریا ہنو دوزک سار نہیں سکتی گاج کے بولو نا قسم خدا دی گاج کے نہ توڑے پیسے لگنے یا نہ کچھ لگنا ہے کیمرہ کمانا ہے ٹھیک ہے میرا چان کیمرہ ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چریا سانو دوزک سار نہیں سکتی اسا کلمہ نبی دا پریا بن کملی والے دا یار میاں پاکل میں دا اکہار میاں انہوں دم دم نال پکار میاں انہوں دم دم نال پکار میاں یہ نام نبی نال جڑیا
اچھی کو سبحان اللہ، اور سبحان اللہ دے کوئی پیسے لگ دے، چپ نہ بیٹھو، قسم خدا دے جڑا حضور نال پیار کردہ ہاتھ کرے کرو، ہاتھ کرے کرو، سارے ہی کر دے شیر دے، کوئی بندہ چپ نہ رہے۔ ساری دنیا ویکھ دی پئیے جن شہر مدینے چریا، سانو دوزخ سار نہیں سکدی، اسا کلمہ نبی دا پڑھیا، ساڈا سونا مرشد عربی ہے، ساڈا سونا مرشد عربی ہے، اوندا جیان کوئی دردی ہے، اوندا جیان کوئی دردی ہے، ساری دنیا مرشد پھر دیے، ساری دنیا مرشد پھر دیے، اسا مرشد پھڑیا چون کے، اسا مرشد پھڑیا چون کے، بن کملی والے دا یار میاں پاکل میں دا، ایک ہار میاں پاکل میں دا، ایک ہار میاں، انہوں دم دم نال پکار میاں، انہوں دم دم نال پکار میاں، یہ نام نبی نال جڑیا، ساری دنیا ویکھ دی پئیے جن شہر مدینے چریا۔ آخری میں تھوڑی حکومت دی کرنی ہے، کوئی زبان چپ نہ رہے، عرض کرنا چاہ رہے ہیں، جدو سرکار مدینہ نو مانے والو پٹرول بہت ود گیا ہے نا، جو نمبر کر دیئے نا، جدو سرکار مدینہ نو مانے والو آئے 332 روپیے لیٹر پٹرول ہو گیا، 300 کلو ٹوٹا چول ہو گیا، پرویت شہباز لکلے نیازی دے بھی پیو، توبہ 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 کی نمگیائی ہو گئی۔ اللہ کو دعا ہے جو سنیا عمل بھی توفیق عطا فرمائے، وآخر دعوانا الحمدللہ۔